علی علی زندہ سلامت رہو۔ حسین جس کے بھی ہاتھوں میں ہاتھ دیتا ہے، اتنا کریم ہے، ایڈا لجپال ہے، تشریح نہیں شعر سناونا چاہنا۔ حسین جس کے بھی ہاتھوں میں ہاتھ دیتا ہے، اسے فرشتوں سے اعلیٰ صفات دیتا ہے، خدا کی ساری خدائی جو رزق کھاتی ہے، حسین سال میں اتنی زکوٰۃ دیتا ہے۔ بسم اللہ، بسم اللہ، یا علی جی، بسم اللہ، زندگی با آواز بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام اشرف الانبیاء والمرسلین، صلوات سمجھ سلام تو والسلام علی من کان نبی آدم بین الماء و تین، محبت بھری صلوات بسم اللہ الرحمن الرحیم، اللہم انی اسالک بحق آسیا بنت مذاہم آسن لیزا ویل حسین علیہ السلام، آقا حسین دی ذات صلوات ادا پیا قرآن لباس ہے سہنے دا۔ بسم اللہ، بسم اللہ، خطبہ ختم، رباعی شروع، توجہ میرے پاس ہے۔ قرآن قرآن لباس ہے سہنے دا، تے فردوسی دی جاگیرے، ایندا پیو حیدر، ایندی ماں زارا، وہ شبیر تے غازی ویر، بولے سو، بولے سو، شبیر تے غازی، سارے پچھلے جواب دے، شبیر تے غازی، ایندے ہاتھ وچ ساک بلکھیے، تے کائنات دی کل تقدیر، جڑا مرد نو عورت کر دے وہ یوں کوا دینا حسن امیر۔ علی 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 زندہ سلام جی، اچھا جی، بسم اللہ، بابا دے بلند صلوات، قرآن لباس ہے سہنے دا، تے فردوسی دی جاگیر، ایندا پیو حیدر، ایندی ماں زارا، وہ شبیر تے غازی ویر، ایندے ہاتھ وچ ساک لکھیے، تے کائنات دی کل تقدیر، جڑا مرد نو عورت کر دے وے وہ یوں کوا دینا حسن امیر۔ اے بزرگاں حکم کیتا، بے مسدس دیکھ فکرہ سنا، ناراض نہ ہو،
جی میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں اربع شہور فرد تے آئے سان سین اللہ بہم وسدر ہے میں صدقی پر اربع شہور فرد تے احسان سین بسم اللہ حکم ہے جڑے رو مرد نیتا ہے ہے وسدے ویلے آنکھوں فے وچے دیا پاک علی بولوایا
تے آدن تنگ گلیاں کوفے اشہار دیاں رکھ جگر تے ہاتھ ڈیکھے میں صدقے پا میں کڑا تو وسدے ہن میں صدقے پا میں صدقے پا میں وسدے زمانے دی گالے جڑا شہزادی بن کے میں میں صدقے پا گلیاں کوفے اشہار دیاں رکھ جگر تے ہاتھ ڈیکھے مجبوری کیڑی اس بسم اللہ میں بسم اللہ میں جی میں نوکر میں نوکر میں نوکر بسم اللہ آدھا پیاں وس دے ویلے کوفے وچ تے دیاں پاک علی بلوایا تے تنگ گلیاں کوفے شہر دیاں رکھ جگر تے ہاتھ ڈیکھے مجبوری کیڑی آئی صدقے پا کیڑی گل کی تھی دید مخاطب خیال رکھے ای جاتے بچڑی جت میں بتیاں بھوجوایا تے اتھ آمن پوسیا کڑیاں پا کے تنڈے نال حسن بھر بھر جی میں نوکر انجھے حق بڑھ دے میں بس میں نوکر میں نوکر جی میں نوکر میں نوکر آدھا پیاں وچ دے ویلے کوفے وچ تے دیاں پاک علی بلوایا تے تنگ گلیاں کوفے شہر دیاں رکھ جگر تے ہاتھ ڈیکھے دیاں بازار تے چوک دس جڑ کے کیڑی گل کی جت میں بتیاں بجوایا تے ایتھ آمن پوسیا کڑیاں پا کے تنڈے نال حسن بھر